والنجم إذا غوى صدقے میں سونے محمد تو جدا ہر ہر بول قرآن ہویا جدا یار صدیق عمر نالے سونا حیدر تے عثمان ہویا کل نبیاں رسولہ تو شان اچا عرش بری تو اعلان ہویا جیڑا بھی سونے مدنی دے لڑ لگیا سو رب دے او جنتی مہمان ہویا سونے نبی دے سونے یاراں دی عظمتوں صدقے جاواں جڑے سونے نبی دے تابع دار بن کے جنتی بن گئے تینوں مینوں جنت کیویں ملے گی نبی دیاں جن اپنائیاں سنتاں جنتاں چ نبی جی دے نال ہوے گا ساتھ جنوں آقا دا نصیب ہو گیا بڑا عہدہ رتبہ کمال ہوے گا جن سونے آقا دی سنگت اندر جنت جانا اچھی بولے سبحان اللہ نبی دیاں جن اپنائیاں سنتاں جنتاں چ نبی جی دے نال ہوے گا من لے حدیث سونے نبی پاک دی من لے حدیث سونے نبی پاک دی ملے نہ مثال جی دے سونے اخلاق دی شفاعت نبی دا حقدار بان کے شفاعت نبی دا حقدار بان کے حشر وچ بیڑا تیرا پار ہوے گا حشر وچ بیڑا تیرا پار ہوے گا ساتھ جنوں آقا دا نصیب ہو گیا بڑا عہدہ رتبہ کمال ہوے گا نبی دیاں جن اپنائیاں سنتاں جنتاں چ نبی جی دے نال ہوے گا شاہ ابرار دیاں کر لے غلامیاں میٹھے من ٹھار دیاں کر لے غلامیاں جنتاں دے ہورا تینوں دیون سلامیاں جنتاں دے ہورا تینوں دیون سلامیاں کوثراں دا جام ملے تینوں پین نو او کوثراں دا جام ملے تینوں پین نو پلان والا آمنہ دا لال ہوے گا پلان والا آمنہ دا لال ہوے گا نبی دیاں جن اپنائیاں سنتاں جنتاں چ نبی جی دے نال ہوے گا علامہ طارق محمود یزدانی صاحب دا آبائی گاؤں رجادی لالا موسیٰ دا گاؤں رجادی جدوں خطاب کر دینے فلادی اور ادوں مرضیہ دی ہو جاندی ہے بربادی پھر میں کیوں نہ کہواں اور نبی دیاں جن اپنائیاں سنتاں جنتاں چ نبی جی دے نال ہوے گا جنتاں چ قاریے قرآن ہون گے انشاءاللہ یزدانی احسان ہون گے اور جنتاں چ قاریے قرآن ہون گے نبی سونے تے صحابہ اکرام ہون گے انشاءاللہ یزدانی تے علامہ احسان ہون گے او دین اتوں توحید اتوں اسلام اتوں جنہاں نے لٹائی زندگی اسلام اتوں جنہاں نے لٹائی زندگی جنتاں چ اس تک بال ہوے گا نبی دیاں جن اپنائیاں سنتاں جنتاں چ نبی جی دے نال ہوے گا ساتھ جنوں سونے آقا دا نصیب ہو گیا بڑا عہدہ رتبہ کمال ہوے گا النجم إذا